السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ و خریت ہے؟ آج سے جی موضوع ہے ماہ رمضان نیک مہینہ ہے اندے بارے انشاءاللہ تعالی پہلے تے سعودی عرب دے وچ کل روز اتوار روزہ ہو سی تے نہ تے کل نہ تے پرسوں انشاءاللہ تعالی سوال دیمار پکا روزہ ہی تھا انشاءاللہ تعالی نیک مہینہ ہے، نیک عمل کرے سو، نماز پڑھ سو، قرآن پڑھ سو، نال عمرہ کرے سو، مکے مدینے زیارتاں کرے سو، سارے حق وچ بھی دعا کرے سو، اساں تواڈے حق کے دعا کرے سوں انشاءاللہ تعالی۔ اے موبائل بندے روزے رکھ کے والا ٹک ٹاک چلانا پہ فیس بک یہ وہ چنگا گالی سنو، قرآن شریف سنو تے حدیث جا گالی سنو، اون دے بارے کوئی مسئلہ کاری اے میڈیا کو یہ وہ پیچھے روزہ رکھ کے بک مرنے گال ہے تے کوشش کرے سو، پرہیز کرے سو تے نیک مہینہ ہے، اپنے بچے کو، بھینی بھراویں کو، رشتہ داریں کو، سارے کو آکسو تے روزے رکھن دی اللہ سی تو توفیق بھی دے سی نہ نیک عمل ہے، کوشش کرے سو انشاءاللہ تعالی مخت دے روزن اے مقصد دا ذریعہ ہے انشاءاللہ تعالی۔ اللہ سی تو مال رزق کاروبار برکت پاوے تے دعا کرے سو اساں بھی تورے حق وچ کوشش کرو انشاءاللہ تعالی مخت روزن پکڑے سو روزے کو تے انشاءاللہ تعالی اللہ سی تو وجہ دے سی شہدا اللہ تے اللہ دا رسول بھی راضی تھیندے، پاک نبی کریم صلی اللہ علیہ وسلم توری ساری بخشش دا ذریعہ ہے انشاءاللہ تعالی۔ باقی اللہ سی پکڑے تے میں چھوٹی جی گال تو ہی پکڑ سکدے تے کوشش کرے سو انشاءاللہ تعالی نیک عمل کو چھڑے سونا تے جلدی جلدی انشاءاللہ پکڑن دی کوشش کرو۔ کچھ بعض اوقات بندے جن نا نماز تھی ونجے، روزہ اذان تھی ونجے، بعد روزے کو بند کر دن، ای شے وی تساں اپنا احتیاط کرو سو۔ روزے دا ایک ٹائم ٹیبل ہے ہر شے دا، جویں افطاری دا ٹائم ہے اوویں سحری دا ٹائم ہے، کوشش کرو سو تے اون حدود دے اندروں اندروں تساں اپنا روزہ بند کرے سو تے انشاءاللہ تعالی اللہ سی قبول کرے سی۔ او کریم و غفور ہے، رحمت رب العالمین ہے، اون دے رحمت دے دروازے انشاءاللہ تعالی نیک مہینہ ہے کھلوے سن۔ اے ایک ایک روزے دا پتہ کوئی نہیں کتنا ثواب ہے، اللہ سی نے حکم ہے اے فرض ہے روزہ سارے دوستیں کے تبلیغ کرے سو، اپنے دوستیں کوئی، رشتہ داریں کوئی، بھراویں کوئی، بہت مہربانی بہت مہربانی، نیک عمل تائیں ذرا توجہ بھی دے سو، اللہ سی تورے ماں رزق کاروبار برکت پاوے، بہت مہربانی۔ السلام علیکم۔